ماں اس دنیا تو چلی جاندی ہے نا تے کیسا منظر ہوندا ہے تے ماں زندہ ہوے ماں تو بغیر بیڑا کیسا لگدا ہے تے شاعر کی لکھدا ہے چلے جدوں چاواں پاسے غم دی ہوا چلے جدوں چاواں پاسے غم دی ہوا کام آندی اس ویلے ماں دی دعا چلے جدوں چاواں پاسے غم دی ہوا کام آندی اس ویلے ماں دی دعا کام آندی اس ویلے ماں دی دعا چلے جدوں چاواں پاسے غم دی ہوا کام آندی اس ویلے ماں دی دعا دوستو ماں باپ جیسے بھی ہون اپنی اولاد واسطے دعا واسطے ہاتھ اٹھا دین اللہ رب العالمین ماں باپ دیاں دعاواں قبول فرماندا ہے چلے جدوں جس پیالے جدوں چاواں پاسے غم دی ہوا کام آندی اس ویلے ماں دی دعا اگے شکی شاعر لکھدا ہے کہندا ہے سچ کہندے ماواں جدوں مر جاندیاں سچ کہندے ماواں جدوں مر جاندیاں کوئی نہیں کہندا بیٹا چھتی چھتی گھر آ کوئی نہیں کہندا بیٹا چھتی چھتی گھر آ کام آندی اس ویلے ماں دی دعا اگے بڑا پیارا شعر کرنیوں ویس کیتی ماں دی نوکری کرنیوں ویس کیتی ماں دی نوکری پھر صلہ کی ملیا کرتا حضور نے انعام بھیجیا کرتا حضور نے انعام بھیجیا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نال بڑا پیار کر دینے نبی دے نال بڑی محبت کر دینے لیکن ماں دی محبت نے روکیا ہویا ہے زیارت کرنی جاندے ماں بڑیری ہے اکھاں تو نبی نہیں ہے دن رات ماں دی خدمت کر دینے ایک دن عشق جو بنتے آیا آکھا یا ماں جان میرا دل کردہ ہے میں نبیان رسولان دے امام دی زیارت کر کے آ جاواں آکھیا بیٹا میرا خیال کون رکھے گا مینوں کھانا کون کھلائے گا مینوں پانی کون پلائے گا بیٹا مینوں کون کھلائے گا پلائے گا میرا خیال کون رکھے گا بیٹا میں تے بستر بھی نہیں بچھا سکتی بیٹا میں اکھاں تو نبی نہیں ہاں آکھیا ماں جی میرا بڑا دل کردا ہے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زیارت کر کے آواں اجازت دیو میں جلدی واپس آ جاؤں گا جدوں ماں نے اپنے پتر دا شوے گیا آکھیا پتر ٹھیک ہے چلا جاؤ جا نبی دی زیارت کر کے آ جاؤ لیکن ایک گل یاد رکھی ماں دی نصیحت یاد رکھی جدوں جائے گا نبی دے دروازے تے اگر نبی گھر مل جاتے ٹھیک ہے اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم گھر نہ ملے تے فوراً واپس آ جائے آکھیا ماں جی ٹھیک ہے اور خواجہ ویسے کرنی نے اجازت مل گئی ہے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ سیدھے مدینہ پاک آ گئے نبی دے دروازے تے آ گئے دستک دیتی اندروں اماں جی عائشہ صدیقہ دیاں نے کون آکھیا او ایسا یا کرن وچوں آیا وا ہاں جی کنوں ملنا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ملنا ہے اماں جی عائشہ کہن لگیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے باہر کسے تبلیغی کام واسطے باہر تشریف لے کے گئے نے حضرت خواجہ ویسے کرنی دی آنکھاں چوں آنسو آ گئے اج نبی دی زیارت نہیں ہوئی حضرت خواجہ ویسے کرنی ماں دی نصیحت عمل کر دیاں واپس آ گئے نے جدوں واپس آئے نے پوچھیا ماں نے پتر اویس
نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی آکھیا ماں نہیں ہوئی توڑا حکم سی اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم گھر مل گئے تے ٹھیک ہے نہ ملے تے واپس تشریف لے کے آ جائیں آکھیا ماں جی میں زیارت نہیں ہوئی میں توڑا حکم منیا میں واپس آ گیا آکھیا اماں جی کوئی صلہ بھی ملے گا توڑا کہنا منیا ہے نبی دی زیارت نہیں کیتی صحابیت دا شرف چھوڑ دیتا ہے اماں جی کوئی صلہ بھی ملے گا کوئی اجر بھی ملے گا ہاں پتر ویس ملے گا اماں جی کی ملے گا توجہ چاہنا وا علامہ اقبال کلونی فیصلہ آباد دے اندر رہنے والے میرے دوستوں میرے پیارے بھائیو ذرا توجہ چاہنا وا آکھیا اماں کوئی صلہ ملے گا کوئی اجر بھی ملے گا ہاں پتر صلہ ملے گا اماں جی کی صلہ ملے گا آکھیا پتر زمانہ ویکھے گا نبی ول نبی ویکھے گا تیرے ول نبی ویکھے گا تیرے وال اس واسطے کیویں میرے نبی نے ویکھیا میرے نبی نماز پڑھ کے اکثر عصر دی نماز پڑھ کے مسجد نبوی جو باہر تشریف لے کے مدینے تو باہر اس طرح اپنے بٹن مبارک کھول کے اپنے آقا صلی اللہ علیہ وسلم نے بٹن کھول کے کرن وال منہ کر لینا لمبے لمبے سانس لینا فرمایا صحابہ مینوں اج میرے اویس دے عشق دی خوشبو آندی ہے صحابہ آندے نے سونیا ہر ویلے اویس اویس کردے رہندے ہو سونیا کدی اویس ملن بھی نہیں آیا فرمایا انہوں دی ماں نے خدمت دی وجہ تو روکیا ہویا ہے میرے آقا نو صحابہ عرض کر دینے اے مزاق دیکھا جلو والیا ودوہا دے چہرے والیا علم نشہ دے سینے والیا والفجر دی پیشانی والیا سونیا اویس نال ملاقات کندی ہوئے گی فرمایا میرے علی دی ہوئے گی میرے عمر دی ہوئے گی فرمایا علی فرمایا عمر جی یا رسول اللہ فرمایا آ میرے ویسیاں نشانیاں نے امام الانبیاء دا کرتا لے جاؤ میرے اویس نو جا کے تسا دعا نے ملنا ہے میرے اویس نو ایک کرتا انعام وچ ایک تحفے وچ دینا اور کہنا اویس نبیاں تے رسولاں دا امام فرما رہا سی میری گناہگار امت واسطے بخشش دی دعا کر دینا تے شاعر نے اسے شعر دی ترجمانی کیندی ہے کہندے نے کرنی اویس کیتی ماں دی خدمت کرنی اویس کیتی ماں دی خدمت صلہ کی ملیا کرتا حضور نے انعام بھیجیا کرتا حضور نے انعام بھیجیا دوستو بس ایک دو گلاں سنا کے چھوٹیاں دیسا میں اجازت چاہنا وا راوی حضرت ابو ہریرہ اس حدیث پاک دے آپ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمانے فرمایا راغیما انفہو راغیما انفہو راغیما انفہو صحابہ دے نے سونے ایندا کی مطلب ہے فرمایا سونے اے کی فرما رہے ہو کندی ناک خاک لوتا ہو جائے فرمایا بندے دا تباہ برباد بندہ ہو جائے صحابہ نے سونے اللہ دا نبی جنو تباہ برباد دی گل کر رہا ہے سونے کیڑا بد نصیب ہے فرمایا او بد نصیب ہے جن نے اپنی زندگی دے اندر اپنے ماں باپ نو زندہ پایا انہاں دی خدمت کر کے اللہ کو جنت نہ لے سکیا آخری حدیث سنانا وا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ عرض کیتی جی مذاق دیکھا جلوا لیا سونیا حکم کرو کی فرمانا چاہندے ہو فرمایا ماں فوت ہو جائے یا باپ فوت ہو جائے دونوں وچوں ایک فوت ہو جائے یا دونوں فوت ہو جان فرمایا جمعے والے دن انہاں دی قبر تے جایا کرو سونیا ماں باپ دی قبر تے جا کے کی کریے فرمایا سورہ یاسین دی تلاوت کریا کرو سونیا فائدہ کی ہوئے گا فرمایا اللہ ایک ایک کرف دے بدلے تو دے ماں باپ دی بخشش فرما دے گا ایک ایک کرف دے بدلے اللہ تو دے ماں باپ دی بخشش فرما دے گا حضرات جنہ دے والدین زندہ نے اللہ انہوں نے صحت و تندرستی نہ رکھے انہوں دا سایہ انہوں دے بچیاں تے تعدیر قائم رکھے جنہ دے والدین چلے گئے نے اللہ تعالیٰ انہوں دی بے حساب مغفرت فرمائے وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ